جو کرنا ذرا غور کرتے جانا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ایک باری پھر کہہ دیو اللہ اللہ پتہ لگنا چاہیے اج اہل بیت دے مانی جمع ہوئے نے، اج اہل بیت نال محبت کرن والے جمع ہوئے نے۔ غور کرتے جانا میں ابتدائیہ کلمات دے اندر ایک بات دی دعوت دیا کرنا اور سونیا قرآن دے نیڑے آ جا، قرآن نال محبتاں پا لے اور قرآن پڑھیا کر، دل لا کے پڑھیا کر۔ اے ویکھ لینا قرآن پاک دے اندر عظمت اہل بیت اللہ پاک نے کیویں کر کے بیان کر دیتی ہے۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اتنے ہن میں ایک گل دا رولا مکانا جانا۔ کچھ لوگ آندے نے اہل بیت دے اندر جناب والا نبی پاک دیاں بیویاں شامل کوئی نہیں۔ میں تینوں دسنا چاہنا وا سونیا جانے اور گھر والیاں دے اندر سب تو پہلے بیوی ہویا کر دیئے، اور گھر والیاں دے اندر سب تو پہلا بیوی شامل ہویا کر دیئے۔ سونیا جانے اہل بیت دے اندر حضرت سیدہ عائشہ صدیقہ، اہل بیت دے اندر حضرت سیدہ خدیجہ، اہل بیت دے اندر حضرت جناب حفصہ، اہل بیت دے اندر اللہ اللہ حضرت ام حبیبہ، اہل بیت دے اندر تمام نبی پاک دیاں بیویاں شامل ہیں۔ اہل بیت دے اندر حضرت جناب سیدہ فاطمہ، اہل بیت دے اندر حضرت جناب سیدہ رقیہ، اہل بیت دے اندر حضرت سیدہ ام کلثوم، اہل بیت دے اندر حضرت سیدہ زینب، اہل بیت دے اندر حضرت مولا علی آل علی شامل ہیں۔ اہل بیت دے اندر نبی پاک دے نواسے حضرت حسن و حسین شامل ہیں۔ توجہ کرنا غور کرتے جانا، ایک گل بڑی لمبی ہے پر میں تفصیل سے جانا نہیں جانتا۔ غور فرمانا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک میرے آقا اس طرح حج دا موقع ہے، میرے آقا حج تو واپس آ رہے نے۔ رستے دے اندر ایک غدیر خم نامی جگہ تے میرے آقا میرے تیرے مرشد پاک اس جگہ تے ٹھہر گئے، اس جگہ تے رک گئے۔ میرے آقا نے خطبہ ارشاد فرمایا، میرے آقا فرماندے نے فرمایا میرے پروانیوں میرے صحابیوں، فرمایا میرے تو بعد دو چیزانوں مضبوطی دے نال تھام لیا جے، دو چیزانوں مضبوطی دے نال پکڑ لیا جے۔ اور پہلی چیز کیڑی ہے؟ فرمایا
میری کتاب اللہ اور سنت رسول فرمایا انہوں مضبوطی نال تام لیا جے نالی فرمایا میرے اہل بیت نو مضبوطی نال انہاں محبت پا لیا جے میرے گھر والیاں نال محبتاں پا لیا جے میرے گھر والیاں دے بارے خیال کرتے رہیا جے اے میرے پیغمبر دے گھرانہ اے میرے پیغمبر دا خانوادہ اے میرے پیغمبر دے اہل بیت نے میرے آقا نے اس موقع دے اعلان فرمایا ہے آؤ نا تھوڑا جے آگے آؤ نا ذرا اللہ دا توجہ کرتے جانا غور کرتے جانا اور میں تانوں دوسری روایت سنا لگا اس روایت تے غور کر لیں لاہوریا دنیا والو کائنات دے لوگو جان ہے حضرت جناب اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماتے نے ایک دن نبی پاک رات دا ٹائم نبی پاک اس طرح اتے چادر لئی ہوئی ہے تے چادر لے کے تے چلتے جاندے نے میں فرماتے نے میرے نال ملاقاتاں ہو گئیاں میرے نال ملاقاتاں ہو گئیاں مٹ کھولو تھوڑی جی مٹ میرے نال ملاقاتاں ہو گئیاں میں جو نبی پاک نو ویکھیا نا تے نبی پاک نے اسران چادر لئی ہے تے چادر اسران سیڈاں تو ابری ہوئی ہے تے میں کیا سونیا چادر دے اندر کی چھپایا دے تے میرے آقا فرماندے نے از نبی پاک نے اسران چادر نو اٹھایا آقا فرماندے نے فرمایا اے میرا حسن تے اے میرا حسین آ میرا حسن تے اے میرا حسین فرمایا اے میرے اہل بیت دے اندروں نے تے نال نبی پاک فرماندے نے فرمایا عرشاں والیا اے سونیا لبا جڑا انہاں نال محبت کردا ہے تو دے نال محبت فرما اللہ جڑا انہاں نال پیار کردا ہے اللہ تو انہاں نال پیار فرما تھوڑا جہا اگے آنا اب کون میرے پیغمبر دے نواسے حضرت حسن و حسین میرے آقا فرمایا کرتے سن آپ فرماندے نے فرمایا حسن تے حسین اس دنیا دے اندر میرے دو پھول نے اس دنیا دے اندر میرے دو پھول نے اور جان لاہوریا یار جتھے جس شہر دی تھوڑ ہوئے نا کیونکہ میرے نبی پاک نو اللہ نے بیٹے عطا فرمائے تے بیٹیاں نو واپس بلا لیا ہے اور میرے پیغمبر کو نو بیٹے واپس نہیں لے اور ایتے مردیاں میرے خالق دیاں نے ایتے مردیاں میرے رحمان دیاں نے نا اور جنہوں چاہے بیٹے عطا کرے تے جدے کو نو چاہے دے کے تے واپس بلا لے اور نہ دے وے تے او دیاں مردیاں اور دین تے آوے تے 12 تے 15 پتر عطا کر دے اے دے او دیاں مردیاں نے نا ادھر نبی پاک حضرت حسن و حسین نال پیار بڑا ہے محبتاں بڑیاں نے میرے آقا تے ابراہیم تے قاسم دیاں کمیاں انہاں دعا نے پوریاں فرمائیاں نے میرے آقا نو انہاں نال اینی محبت دے انہاں پیار میرے آقا انہاں نو ذرا بھی تکلیف وچ نہیں سن ویکھ سکدے ایک دن میرے آقا اس طرح جناب والا ایک جگہ تے سفر کردے نے پہ قافلہ نالے تے اج قافلے دے اندر حضرت سیدہ زہرا فاطمہ تو زہرا حضرت فاطمہ دے کول حضرت حسن تے حسین نے تے میرے آقا فرماتے نے میرے نبی پاک دے کنا چے
حضرت حسن و حسین دے رون دیاں آوازاں پہ گئیاں، حسن و حسین آنسو بہا رہے نے، تے میرے آقا فرماندے نے فاطمہ ایک کیوں رون دے نے پہ کیوں آنسو بہا رہے نے؟ جانی ہے فاطمہ میرے گلے نہ اپنے پترہ دا رونا برداشت نہیں کیتا جاندہ، فاطمہ میرے گلے نہ دا رونا نہیں اجریا جاندہ، ایک کیوں رون دینے پہ؟ نبی پاک نے جدوں پوچھیا نا حضرت سیدہ فاطمہ فرماندیاں نے فرمایا ابو جی اے پیاس دی وجہ تو بلک دینے پہ تے پین واسطے پانی کوئی نہیں، تے میرے آقا نے اتنا فرمایا لیا فاطمہ تیرے کل نہیں چپ کر دے تے مینوں بڑھا دے۔ نبی پاک نے اسرا پکڑ لے تے پکڑ کے واہ حسن و حسین میں تہاڈی عظمت تو صدقے جاواں، تساں کڈا مقام پایا ہے، اور کدی تسی کھیل رہے ہو نبی پاک دیاں زلفاں نال، اور کدی تسی جناب والا نبی پاک دی کمر مبارک تے سواریاں کر دے ہو گئے، کدی تہاڈے منہ دے اندر نبی پاک اپنی زبان پا رہے نے۔ اس طرح نبی پاک نے حسن نو اٹھایا تے اپنی زبان حسن دے منہ چ رکھ جڑی ہے، حضرت جناب حسن چپ کر گئے، پھر جناب حسین نو اٹھا لیا، جناب حسین دے منہ چ اس طرح اپنی زبان رکھ دیتی ہے، حضرت حسین بھی چپ کر گئے۔ میرے آقا فرماندے نے فرمایا میرے کول اینا دا رونا برداشت نہیں کیتا جاندا، میرے کولو اینا دا رونا جریا نہیں جاندا۔ بالکل شادی کر دے، بالکل شادی ذرا بھی شور نہ ہوئے سمجھ لے، میرے کولو اینا دا رونا برداشت نہیں کیتا جاندا۔ ایکو بند بات اللہ اللہ میرے کول اینا دا رونا برداشت نہیں کیتا جاندا، میرے آقا نو اینا پیار سی، ہر جان لاہوریا لاہور والے ہو اے او حضرت حسن تے حسین نے میرے مرشد پاک فرمایا کرتے سن، میرے آقا فرماتے نے اللہ پاک نے انہاں دوانوں جنتی جوانا دا سردار بنا چڑھیا ہے، اور جنتی جوانا دا سردار بنا دیتا ہے کون؟ حضرت حسن و حسین، کون؟ حضرت حسن و حسین۔ میرے آقا فرمایا کرتے سن اللہ نہ حضرت حسن و حسین اور جنتی جواناں دے سردار، کتے فرمایا اے میرے پھول نے، کتے نبی پاک ایسنا جناب والا ایک دن جمعہ دا دن نبی پاک خطبہ ارشاد کر دینے پہ، نبی پاک خطبہ ارشاد کر دیا نا ایسنا نظرہ پیاں نے نگاواں پیاں تے سامنے ویکھیا حضرت حسن و حسین آ رہے نے، کدی ایتر ٹک دینے پہ کدی ایتر ٹک دینے پہ، تے نبی پاک ایسنا ممبر تو نیچے اتر گئے، برداشت نہ کیتا گیا، جریا نہ گیا، نبی پاک نے اٹھ کے اپنے نواسیاں نو اپنے سینے نہ لا کے نبی پاک ممبر تے آ گئے، تے آپ آ کے فرماندے نے فرمایا قرآن نے سچی آکھیا ہے کہ اولاد فتنہ ہویا کردا ہے، اولاد دے مال فتنہ ہویا کردا ہے۔ میرے آقا نو اینا پیار ہے، اینا دعا دے نال انیاں محبتاں نے، ہر جان نے سنیا۔ میرے آقا نے ایک دفعہ پیشین گوئی فرمائی ہے، نبی پاک علیہ السلام دے کول اس طرح آسمان تو جبریل آیا ہے، جبریل آ کے آندا سونیا فلاں فلاں مقام تے فلاں فلاں جگہ تے تواڈے نواسے حسین نو شہید کر دیتا جائے گا، شہید کر دیتا جائے گا۔ تے نبی پاک دی آنکھاں ڈل پیاں، کیونکہ میرے آقا نو اپنے نواسیاں نال پیار بڑا ہے، محبتاں بڑیاں نے، نبی پاک دی آنکھاں چوں آنسو نکل آئے نے۔ اللہ اللہ نبی پاک نو حضرت جبریل امین نے اس طرح کربلا دی مٹی پکڑ کے اس طرح سنگائی ہے۔